استاذ العلماء حضرت مولانا فیاض احمد صاحب تسانا المخاطب ہن. میں انتہائی مختصر وقت واسطے صرف 2 جملے آکھن کیتے حافظ کفایت اللہ. سارے حضرات درود شریف پڑھ. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم صلی علیہ. پاسہرا ختم نبوت دا اج آمنا میدا لالایا. سارے کو سبحان اللہ. پاسہرا ختم نبوت دا اج آمنا میدا لالایا. غم ٹل گئے ان غم گینا دے اج ہر دل دا دل جانایا. پاسہرا ختم نبوت دا اج آمنا میدا لالایا. پاسہرا ختم نبوت دا اج آمنا میدا لالایا. کیتی جبرائیل منادی ہے کیتی جبرائیل منادی ہے اج آمد شمس الضحیٰ دی ہے. او کیتی جبرائیل منادی ہے اج آمد شمس الضحیٰ دی ہے. صد بار مبارک آمنا میں تیرے گھر رب دا مہمان آیا. صد بار مبارک آمنا میں تیرے گھر رب دا مہمان آیا. پاسہرا ختم نبوت دا اج آمنا میدا لالایا. پاسہرا ختم نبوت دا اج آمنا میدا لالایا. غم ٹل گئے ان غم گینا دے اج ہر دل دا دل جانایا. او جدوں سیندہ پاک ظہور ہویا جدوں سیندہ پاک ظہور ہویا کل عالم نورو نور ہویا. جدوں سیندہ پاک ظہور ہویا کل عالم نورو نور ہویا. صد بار مبارک آمنا میں تیرے گھر رب دا مہمان آیا. پاسہرا ختم نبوت دا اج آمنا میدا لالایا. او ودے حوصلے اج کمزوراں دے ودے حوصلے اج کمزوراں دے ٹوٹ زور گئے شاہ زوراں دے. ودے حوصلے اج کمزوراں دے ٹوٹ زور گئے شاہ زوراں دے. اج جاگے بھاگ حلیمہ دے اج جاگے بھاگ حلیمہ دے تیرے گھر نو آن وسانا آیا. پاسہرا ختم نبوت دا اج آمنا میدا لالایا. ماشاءاللہ. نعرہ تکبیر.